الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال إبراهيم لأبيه آزر أتتخذ أصناما آلهة إني أراك وقومك في ضلال مبين وكذلك نري إبراهيم ملكوت السماوات والأرض وليكون من الموقنين فلما جن عليه الليل رأى كوكبا قال هذا ربي فلما أفل قال لا أحب الآفلين يا ربي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما میرے محترم بزرگوں دوستوں عزیزوں، قرآن مجید فرقان حمید کا 7واں سپارہ ہے۔ سورۃ الانعام دی چند آیات تساں احباب دے سامنے تلاوت کیتیاں۔ یہ ذی الحجہ کا مہینہ ہے اور اس مہینے کے اندر ایک بڑا عمل حج کا ہے اور دوسرا عمل قربانی کی۔ یہ دونوں بہت بڑے عمل ہیں اور ان دونوں عملوں کا تعلق حضرت ابراہیم علیہ السلام نے نال ہے۔ ہر سال انہی ایام کے اندر اللہ کے اس پیارے خلیل پیارے نبی سیرت تذکرہ قرآن مجید کی روشنی کے اندر بیان کیتا جاتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کی شان اور عظمت کہ اللہ پاک نے آپ کو اپنا خلیل بنایا، اور خلیل خاص دوست کو کیا جاتا ہے؟
اور ابراہیم علیہ السلام کا جو دور ہے یا جس ماحول کے اندر آپ نے اکھیاں کھولیاں وہ ماحول بت پرستی کا ہے، بتاں کی عبادت اور پرستش کا۔ بادشاہ وقت نمرود ہے اور وہ خود اپنے آپ کو خدا رب سمجھتا بھی کہلاتا بھی، اور قوم جتنے بتاں کی عبادت اور پرستش کر رہی اوتھے وہ چند سورج نو بھی ستارے بھی اپنا معبود سمجھتی، انہاں کی عبادت اور پرستش کرتی۔ اور پرستش کا مطلب یہ ہوتا سی، عبادت کا مطلب یہ ہوتا سی کہ یہ جڑیاں ساریاں چیزاں نے یہ مشکلات کے اندر ساریاں مشکلات کو حل کرتی ہیں، ساڈیاں ڈوبیاں اتارتی ہیں، رزق روزی انہاں دے اختیار دے اندر ہے، نفع نقصان انہاں دے اختیار دے اندر۔ اس واسطے اسی انہاں دی عبادت اور پرستش کرتے ہیں۔ انبیاء علیہ السلام دی دعوت اور تبلیغ دا جڑا پہلا کلمہ ہے وہ یہ لا الہ الا اللہ، کہ کوئی ذات عبادت دے لائق نہیں، کوئی ذات سجدے دے لائق نہیں، کوئی ذات نظر و نیاز دے لائق نہیں، کوئی ذات ایسی نہیں کہ جدا خود بخود وجود ہوئے سوائے اللہ کی ذات، وہ واجب الوجود ہے، وہ بنن دے اندر کسی اور ذات کا محتاج نہیں، باقی جتنی مخلوقات نے وہ بنان والے بھی محتاج ہیں۔ اللہ کا سب کچھ ذاتی ہے، انہوں کسی نے عطا نہیں کیا، اور باقی سب کو جو کچھ ہے بے بتائی اللہ کی عطا ہے۔ انسان کا جسم وجود جو کچھ ہے یہ عطا خدا ہے۔ کائنات کے اندر جو کچھ چمک رہا ہے، جو کچھ بنیا ہے، جو کچھ بنے گا، جو تغیر و تبدل ہے، جو انقلاب اور تبدیلیاں ہیں، سب کا مقصد مرکز و اللہ کی ذات ہے۔ تو انبیاء علیہ السلام کی دعوت دا پہلا کلمہ ہمیشہ لا الہ الا اللہ ہے۔ نبی کے حساب نہ اگوں تبدیلی ضرور آئی ہے، لیکن ابتدائی کلمہ وہ جی اندر کوئی تبدیلی نہیں کرتی۔ اصول ایک رہا ہے، رسول بدل دے، اصول ایک سی، رسول بدل دے رہے، رسول کی لا الہ الا اللہ، رسول بدل دے۔ تو حضرت ابراہیم علیہ السلام جو بابل شہر عراق کا اتھے آپ پیدا ہوئے، اتھے آپ کی پرورش بھی ماحول اور کار ہوئے کہ جنہیں اندر بہت صرف پوجے نہیں جاتے سن، بلکہ وہ گھر کے اندر بت بنائے بھی جاتے سن، بیچے بھی جاتے سن۔ آزر جڑے سن وہ نمرود دے خصوصی بندیاں کے اندر شامل سن، اور انہاں دے بنائے ہوئے جڑے بت سن وہ سرکاری سطح تے تک بیچے جاتے سن، یعنی بڑے بڑے جڑے وزیر وزراء سن انہاں دے بنائے ہوئے بت خریدتے سن۔ پھر دیکھو نا کہ ایسا ماحول
اور ایک بچہ ایسا ہوئے کہ جڑا خدا کی عبادت نہ کرے، پرستش نہ کرے، انہوں احترام انہوں دے سامنے نہ چکے، تو انہوں اللہ کی حفاظت کرنا، ورنہ بچہ نے اپنے ماں باپ کا تابع ہوتا ہے۔ جو نظریہ جو سوچ ماں باپ اس ویلے بچپن انہوں دیتے ہیں وہی ہو جاتا ہے، وہی سوچ بچے دے اندر کے پروان چڑھ گئی۔ لیکن آپ اس ماحول کے اندر نے اور بچپن کو لے کے جوانی تک کبھی کسی بت کو سجدہ نہیں کیتا، کسی بت کا احترام نہیں کیتا، کسی کے سامنے کوئی دامن نہیں پھیلایا، باقی سارا کار انہوں کے سامنے جھکتا، لیکن ابراہیم علیہ السلام انہوں کے سامنے نہیں جھکے، انہوں اللہ کی حفاظت کرتی، اللہ حفاظت کرتی، نبی اور نبیاں دی اللہ اسی طرح حفاظت کرتی۔ ابراہیم علیہ السلام نے مسلسل جتنے زندگی دے وہ ایام عراق کے اندر، بابل شہر کے اندر گزارے، مشکل ترین ویلے سے یہ جڑی نا یہ جنگ دنیا کے اندر بڑیاں بڑیاں جنگاں ہوئی ہیں، مگر وہ جنگاں کسی ویلے تے جا کے ختم ہو گئی، کسی ویلے تے جا کے صلح ہو گئی، کسی ویلے تے جا کے وہ علاقے فتح ہو گئے، جنگ ختم ہو گئی۔ لیکن ایک جنگ کائنات کے اندر ایسی شروع ہوئی جڑی کدی ختم نہیں ہوئی کہ قیامت تک ختم نہیں ہوئی۔ ہاں اس جنگ دے طریقہ کار بدلتے رہے، کمانڈر بدلتے رہے، فوجی بدلتے رہے، میدان بدلتے رہے، حالات بدلتے رہے، مگر وہ جنگ ختم نہیں ہوئی۔ شروع ہوئی ہے اور قیامت تک وہ جنگ رہنی ہے۔ تسی حیران ہو گئے کہ کیڑی جنگ ہے دنیا کی کہ جنگ ختم ہو جاتی ہے؟ اصل کی یہ جنگ ایمان اور کفر، یہ جنگ توحید اور شرک، یہ جنگ حق اور باطل دی، یہ جنگ سچ اور جھوٹ دی، یہ جنگ اندھیرے اور اجالے دی، یہ کبھی نہیں ختم ہوتی۔ اس جنگ دے سپاہی بدلتے رہے، کمانڈر بدلتے رہے، میدان بدلتے رہے، حالات بدلتے رہے۔ جنگ شروع ہوئی آدم علیہ السلام مقابلے ابلیس اور شیطان سے، جنگ شروع ہوئی نوح علیہ السلام کا دور، ایک طرف نوح علیہ السلام، ایک طرف قوم، کمانڈر بدل گئے، میدان بدل گیا، جگہ بدل گئی، لوگ بدل گئے، مگر جنگ ہوئی لا الہ الا اللہ، حق اور باطل، سچ اور جھوٹ، نظریے اور عقیدے۔ جنگ شروع ہوئی، ابراہیم علیہ السلام آگے کمانڈر اور دشمن قوم آگے، لیکن جنگ ہوئی نظریہ لا الہ الا اللہ۔ تو یہ وہ واحد دنیا کی وہ جنگ ہے جہدے وچ کبھی صلح ہوئی نہیں تے ہونی بھی، جیڑی کبھی ختم نہیں ہونی، اور قیامت تک اس جنگ نے جاری رہنا، قیامت تک یہ جنگ حق و باطل کی جاری رہنا۔ تو ابراہیم علیہ السلام نے اپنے اسی ماحول کے اندر ہر سال ہی اسی یہ واقعہ سن رہے ہو، ایک ایمان کی تازگی واسطے، نبیاں دی بات، نبیاں دی گل، نبیاں دی سیرت جدو مومن سنتا ہے تو واقعی پاویں انہیں 100 بار کیوں نہ سنی ہوئے گا، لیکن جدو بھی سنتا تو انجی لگتی ہے کہ میں نویں بار سن رہا، ایک تازگی پیدا ہوتی ہے، ایمان مضبوط۔ تو ابراہیم علیہ السلام نے قوم کو
मुख्तलिफ अंदाज में समझाया, मिसालां नाल समझाया। मगर जिन्हां लोगों के दिलों में मोहर लग जाती है, उन्होंने दिलों में वो बात वट नहीं सकती, दाखिल नहीं हो सकती। अल्लाह ने फरमाया इन्हां दी अखां ते पर्दा है, इन्हां दे कन्नां च डाट नहीं, गल वड़दी नहीं। कान होने के बावजूद सुन नहीं सकते, अखा होने के बावजूद वेख नहीं सकते, जबान होने के बावजूद गूंगे जो इन्हों के अंदर वो सलाहियत ही है ही नहीं जो हक को कबूल कर सके। तुसी लखा मसाला दे दो, वो गिल्ली उत्थे जड़ी, तुसी कुरान सारा पढ़ लो मगर वो गिल्ली उत्थे जड़ी, तुसी सारियां हदीसां सुना दो मगर वो बाबा जिथे खलोता है ना उन्हें कहना ना भाई साढ़े प्यो का तेरे अंजी मौलवी जी अह तुहाडी नहीं। इस वास्ते कौम ने हमेशा नबियां की मुखालफत की और जो उन्होंने को दलील कोई नहीं होती सी भी कोई दलील होती प्यो का देन की गल। इब्राहिम अलैहिस्सलाम के दोस्त आप उन्होंने को ठहरे, कई बार तुसाई बात सुनी, रात का वक्त नबी की तबीयत ही रब ने ऐसी बनाई होती कि वो बुराई को बर्दाश्त नहीं कर सकता, शिरक को बर्दाश्त नहीं करता। आपने अपने साथियों को खिताब करते हुए फरमाया वे को आसमान पर झाती ते मारो, की चमकन लिया कहने लगे जी चंद चमकदा पे, उन्हें आख्या चंद चमकन दिया तो वेखो कितना सोहना है। उन्हें आख्या जी क्या बात है, चंद की चाननी तो एक अपना लुत्फ रखती है, एक अपना हुसन रखता है, वो ठंडी की जी चाननी होंगी है वो रोशनी तबीयत नूं बड़ा खुशगवार बनाती है। तो चन्न का हुसन जोड़ा वो शायर दे शेर की जान होंदा है। आपने फरमाया जरा तसव्वुर करो एडा चमकदार चन्न है तो जे बिल फर्ज इनू रब ही मन लईए भाई इन्ना चानन है हर पासे उजाला है, जे इनू रब मान लीए तो वो अगे चन्ना चन्न नूं पूजन वाले तो सूरज नूं पूजन आख्या जी है ही रब है तद तो हर पासे चमकार पाए। जो आखिरी पैर होया चंद ही खत्म हो गया, आपने फरमाया हुण कित्थे गया है, उन्हें आख्या जी हुण डुब गया मुक गया काम होता। आपने फरमाया जिहड़ी चीज़ां डुब जांदियां ने ना वो रब नहीं होंदियां, जिन्हां ते जवाल आ जांदा ना, जिन्हां ते कमज़ोरी आ जाए, जिन्हां ते गफलत आ जाए वो रब नहीं होंदी। हुण सवेर होई तो सूरज चमकिया तो सूरज दीयां चमकां ते क्या बात है। सर्दियां च तुसीं सूरज नूं लभदे हो तो गर्मियां च अजकल सूरज सानूं लभदा किहड़े पासे लुके ने, जरा बाहर ते आओ तुसीं देखो अल्लाह का करम है। वेखो अल्लाह थोड़ी जी हवा चलाता है तो एसी बंद हो जाते हैं, उंज गर्मी होए तो हर बंदे की कोशिश होती है एसी तो होना चाहिए घर च। मालूम होया जेडे अल्लाह की चीज़ है ना फितरत, ओदा मुकाबला कायनात की तरक्की की कोई चीज़ कर ही नहीं सकती। ठंडी हवा चलती बंदा कहता एसी बंद करो, अल्लाह ने बड़ी प्यारा मौसम बना छड़े। तो यह जी ठंडक ये इंसान की तबीयत को नुकसान नहीं पहुँचाती। और एसी डॉक्टर भी कहते हैं इन्ना नहीं बहना चाहिए, कि धुप्पे भी फिरना चाहिए, वजूद में पसीना आना चाहिए। ये पसीना आना ये गर्मी भी एक अल्लाह की नेमत। एक शख्स कहने लगा एक बंदा सी जिन्होंने एक पासे पसीना आता सी दूजे पासे नहीं सी आता। हुण वो की होया, एक पासा वह ठीक रहा, दूसरा पासा वह फालज ज़दा हो गया, हरकत करनी बंद हो गई। अल्लाह की नेमत है पसीना आना, ये गर्मी भी नेमत। तो बहरहाल सूरज चमकिया, फरमाया वेखो भाई, उन्हें आख्या जी क्या बात है, साडा रब अगे नन्नार रब, चन्न नूं कहंदे शमास रब, सूरज नूं कहंदे।
آپ نے فرمایا ویکھو کڈا چمکدار ہے، انہوں نے آکھیا جی کیا بات ہے، رب ہاذا اکبر، بہت بڑا ہے، یہی بڑا رب ہے۔ فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون۔ جدو شام ہوئی، سورج بھی غروب ہو گیا، ابراہیم علیہ السلام نے اپنے انہاں یارانو قوم نو آکھیا انی بریء مما تشرکون، او میری قوم میں انہاں ساریاں تو بریاں جنہاں نو تسی رب نال شریک کر دیو۔ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض، میں تے اپنا رخ، اپنا چہرہ، اپنا منہ اس رب وال کر چھڑیا ہے جڑا رب آسماناں دا بنان والا، زمین دا بنان والا، حنیفا، میں سارے پاسیاں نو چھڈ کے اللہ وال ہو گیا وا، وما انا من المشرکین، اور میں اپنے رب نال کسی نو شریک نہیں کردا، میں مشرک کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام نے جدوں اللہ دی توحید دا پیغام سنایا ہے، قوم کہن لگی ابراہیم تو کیڑی گل کرن دیا ہے، تو تے ساڈے رباں دی توہین کرن دیا ہے۔ ابراہیم علیہ السلام نے فرمایا اے میری قوم، تسی رب دے بارے چ میرے نال جھگڑا کرن دیو، حالانکہ میرا رب ہووے جن منو ہدایت دیتی ہے۔ ولا اخاف ما تشرکون بہ، میں تواڈے انہاں رباں تو کوئی ڈردا شردا نہیں، منو کوئی گھبراہٹ نہیں۔ اے بے جان رب نے، بلکہ ابراہیم علیہ السلام نے ایک اور مقام دے اندر اپنے والد نو جدو سمجھایا، اللہ پاک بیان کر دینے 16واں پارہ سورہ مریم دے اندر فرمایا میرے ابا جی انی قد جاءنی من العلم، میرے کول ایک علم آیا ہے، دین دا علم، شریعت دا علم، اللہ دے احکام دا علم، ما لم یاتک، جدا علم توانو نہیں، فتبعنی اہدک صراطا سویا، میرے ابا جی میری پیروی کرو، سیدھے راہ دی رہنمائی کرانگا، کامیاب ہو جاؤ گے، شیطان وال نہ ٹرو، کیونکہ شیطان رحمان دا مخالف ہے۔ اے ابا جی میں ڈر رہا کتے توانو اللہ دی ناراضگی دی وجہ نال کوئی عذاب دی اندر تسی مبتلا نہ ہو جاؤ۔ باپ کہنے لگا راغبون انت عن آلہتی یا ابراہیم، او میرے ابراہیم منو لگدا ہے تو میرے رباں تو بیزار ہو گیا ہے، اے جڑا نواں کیتا پیش کر رہا ہے، ایک کچھ نہیں سب کو جل ہے، اے مشکل کشا نہیں اللہ مشکل کشا ہے، اے حاجت روا نہیں اللہ حاجت روا ہے، اے بگڑی بنان والے نہیں اللہ بگڑی بنان والا ہے، اے ذلت اور فتح نہیں دے سکتے اللہ ہی ذلت اور عزت دے سکتا ہے، اللہ ہی فتح بھی دے سکتا ہے، اللہ ناکامی بھی دے سکتا ہے، ڈوبن دے اختیار بھی ہو دے کول، تارن دے اختیار بھی ہو دے کول، رزق روزی دا بندوبست بھی ہو دے کول، اولاد دین والا بھی ہو بے، دن رات دا نظام بھی ہو دے کول، ساری خدائی تے کامل اختیار ہو دائے۔ اے ابراہیم تو ایک کہم دے مگر اسیے دے الٹ کہم دے آئے سب کچھ ساڑے رب کر دے رہے، تو میرے رباں تو بیدار ہے، اگر تو باز نہ آیا یہ جڑیاں تقریران تو میرے رباں دے خلاف کر دے، لَإِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا، کہنے لگا ابراہیم
اگر تو باز نہ آیا میں مار مار کے تنو ختم کر دواں گا، جا ٹر جا، میری نظرام تو دور ہو جا، میں تانوں ویکھنا نہیں چاہندا۔ اللہ دے نبی تے بھلائی دی گل کر دے، اللہ دے نبی تے کامیابی دی گل کر دے، اللہ دے نبی تے جنت دی گل کر دے، اللہ دے نبی اللہ دی رضا دی گل کر دے، مگر قوم بھی مخالف ہے۔ اللہ دے نبی نے مختلف انداز میں سمجھایا۔ اللہ سورہ شعراء دے اندر 19ویں پارے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی اور تقریر نو بیان فرمایا ہے۔ اللہ فرماندہ ہے وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ إِبْرَاہِيمَ، اے میرے سونیا انہاں لوکاں تے ابراہیم علیہ السلام دیاں گلاں ذرا، ابراہیم علیہ السلام دا واقعہ ذرا پڑھ کے سناؤ۔ اللہ اپنے نبی کریم نو فرما رہے میرے محبوب ذرا قوم دے سامنے ابراہیم علیہ السلام دی تقریر تے بیان کرو، واقعہ تے بیان کرو۔ اذ قال لأبیہ وقومہ ما تعبدون، جدو ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو اپنی قوم نو فرمایا ما تعبدون، کنا دی عبادت کر دے ہو؟ قالوا نعبد اسناما، کہن لگے اسی اپنے بتاں دی عبادت کر دے ہیں۔ فنظل لہا کفیل، سینہ دے سامنے جمے رہندے ہیں، ڈٹے رہندے ہیں، صبح و شام انہاں دے سامنے کھڑے تے جھکے رہندے ہیں۔ اللہ دے نبی نے سمجھایا، آکھیا ذرا اپنے بتاں ول ویکھو، هل يسمعونکم اذ تدعون، کیا اے تواڈیاں سن دے نے جدوں تسی انہاں نوں پکار دے ہو؟ او ينفعونکم او يضرون، کیا اے رب تانوں نفع دیندے نے یا تانوں نقصان بھی دیندے نے؟ قوم کول جواب نہیں آیا، کہن لگے بل وجدنا آبانا کذالک یفعلون، کہن لگے ابراہیم سانو بہتیاں دلیلاں نہیں آندیاں، کوئی دلیل ساڈے کول ہے، وجدنا آبانا، اسا پیو دادیاں نو انہاں دی عبادت کردے ہوئے ویکھیا ہے، تائیوں انہاں دی عبادت کردے ہیں، تائیوں انہاں نو پوج دے ہیں۔ اللہ دے نبی نے فرمایا جنہاں دی عبادت تسی کر دے ہو، جنہاں دی عبادت تواڈے پیو دادے کر دے لے، فَإِنَّهُمْ عَدُوٌّ لِّي، اے میرے دشمن، اے میرے رب دے دشمن ہے۔ آپ نے فرمایا میری قوم رب نہیں ہوندا، رب تے ہوندا ہے الذی خلقنی فہو یہدین، میرا رب ہوے جن نے منو پیدا بھی کیتا ہے، منو ہدایت بھی دیتی ہے، والذی ہوا یطعمنی ویسقین، رب ہوے جڑا منو کھلاندا بھی ہے، منو پلاندا بھی ہے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین، جدو میں بیمار ہو جا منو شفا بھی دیندا ہے، والذی یمیتنی ثم یحیین، میرا رب ہوے جڑا موت بھی دیندا ہے زندگی بھی دیندا ہے، والذی اطمع ان یغفر لی خطیئتی یوم الدین، اور میرا رب ہوئے جدے کل میں امیداں کرداں کہ میرا رب قیامت والے دن منو معاف کرے گا۔ ربی حبلی حکما والحقنی بالصالحین۔ اللہ دے نبی نے فرمایا میرے ربا منو اپنے والو حکمت دانش عطا فرما، تے میرے ربا منو اپنے نیک بندیاں چ شامل کر لے۔ اللہ دے پیغمبر نے رب دا کیسا سونا تے خوبصورت تعارف کرایا، فرمایا رب دی صفت ہوندی ہے پیدا کرنا۔ تسی دسو تواڈے ربا نے کوئی اج تک کوئی چیز پیدا کیتی ہوئی، کوئی بنائی ہوئی؟ بلکہ قرآن نے تے انہاں رباں دی بے بسی نو مکھی دے نال سمجھایا کہ اے اننے کمزور نے کہ اگر مکھی ناگوں حلوہ کھیر کوئی مٹھائی چوک کے لے جائے
تو مکھی دے منہ چ کنی کر ہوئے گی وہ چیز۔ اللہ فرماندے نے اے تواڈے رب انی طاقت بھی نہیں رکھ دے کہ مکھی کولوں وہ اپنی کھوئی ہوئی چیز واپس لینا۔ فرمایا جنہاں نو پوج دے وہ بھی کمزور نے تے جڑے پوج دے نے وہ بھی کمزور، طالب تے مطلوب دونوں ہی کمزور، کہ مکھی دے اندر اس طاقت ہے وے تواڈے رباں تو ود کے کہ تواڈے رباں دے کولوں چیز چک کے لے جائے، لیکن او مکھی کولوں واپس نہیں لے سکدے۔ جڑا اپنا حق ہی نہیں واپس لے سکدا وہ تانوں حق کتھوں دوائے گا؟ تے انہیں بے بس رباں دے سامنے اے میری قوم تسی سربت سجود ہوندے ہو، پوج دے ہو، عبادت کر دے ہو، تے قوم نے سدھا جہا جواب دیتا کہ سانوں دے کوئی پتہ نہیں، پیو دادے ہی کرتے۔ جنیاں بھی تقریراں ابراہیم علیہ السلام دی اللہ نے قرآن چ بیان کیتیاں نے مختلف صورتاں چ، انہاں سب چ قوم دا ایک کوئی جواب، وجدنا لہا عابدین، وجدنا آباءنا لہا عابدین، اہاں پیو دادیاں نو انہاں نہیں پوچھ دے ویکھیا۔ سورۃ الانبیاء 17ویں پارے چ بھی اللہ پاک نے ابراہیم علیہ السلام دی تقریر بیان کیتی۔ آپ انہاں دے بت خانے کو گزرے تو ویکھیا کوئی ہاتھ بن کے کھلوتا ہے، کوئی سجدے دے اندر پیا ہے، جڑا شہر دا رب خانہ سی، کیونکہ انہاں دے دو قسم دے رب سن، ایک شہر دے اندر کمرے دے اندر رب ڈکے سن، پتہ نہیں شاید انہاں خطرہ ہے کہ رب کو ناس نس نہ جائے، تو کچھ رب ہو سن جڑے بارڈر تے سن جتھے وہ میلہ لاندے سن، انہاں دے اندر نمرود دا سجدہ ہوندا، سورج دی پہاڑ دے اتے انہاں نے ایک ایسا کڑا بنایا سی کہ جدو سورج چڑھدا تے اس کڑے تو نظر آندا تو پھر وہ سجدہ کر دے۔ اسی طرح پہاڑ تے ایک کڑا سی جدے اندر چاند دی جڑی ہے وہ شکل جڑی نظر آندی سی، انہوں ننار رب کہندے، سورج نو شماس رب کہندے۔ تو سالانہ میلہ ہوندا انہاں دا، تواڈے ماشاءاللہ سالانہ میلے ہوندے، کہ پتہ نہیں پیراں نے کٹھ کیتا ہی کہ کوئی 2 مہینے چ میلے کٹ کرنے نے پھر کوئی میلہ نہیں ہوتا۔ یہ میلہ جڑا اسلامی تصور نہیں، یہ میلہ کافروں اور مشرکاں دا تصور ہے۔ اس دور دے اندر میلے ہوندے سن بتاں دے، آج میلے بزرگاں دے نام دے کر چھڑے، اور بالکل وہی چیزاں ایتھے بھی پائی جاندیاں۔ وہ بتاں نو سجدہ کردے سن، ایتھے اللہ علیہ دی قبر نو سجدہ ہو رہا ہوندا۔ وہ میلیاں دے اندر گھوڑ دوڑ ہوندی سی، تیر اندازی ہوندی سی، اور تلوار بازی ہوندی، گان ہوندے، اور شعر و شاعری دیاں محفلاں ہوندیاں سی۔ اور ساڑھے ہاں بھی وہی چیز، وہ کوئی گانے گاندے ہونا سی، ذرا انہوں تھوڑی جی تبدیل کر کے قوالی دے اندر لے آندا، وہ تھے بتاں نو سجدہ کر دے سن، ایتھے بزرگاں دی قبر نو سجدہ ہوندا۔ حالانکہ سرکار نے فرمایا میری قبر تو گزرے گا میری قبر نو سجدہ کریں گا؟ فرمایا نہیں۔ فرمایا پھر یاد رکھو میری شریعت دے اندر اللہ دی ذات تو علاوہ کسی نو سجدہ نہیں۔ اگر سجدہ ہوندا تو میں عورت نو حکم دیندا کہ وہ اپنے خامد نو سجدہ کرے، لہذا رب نے حکم نہیں دیتا۔ تے جدو نبی دی قبر مبارک نو سجدہ نہیں تو کسی ولی دی قبر نو سجدہ کس طرح ہو سکتا؟ اور ساڑھے ہاں تے ایک بہت بڑا عالمیہ ہے وے، افسوس ہے وے، کیا میلہ ہویا کہ ماشاءاللہ ساڑھیاں ہی عورتاں ہے جی جیڑی اتھے آ کے یاسین پڑھے گی انہوں ایک ایک بند دیتا جائے گا، یعنی انہیں یاسین بھی بند دی خاطر پڑھی، رب واسطے نہیں پڑھی۔ اور پھر غیر محرم عورت دا مزارات تے جانا، مولانا احمد رضا خان صاحب بریلوی نے احکام شریعت کے اندر یہ بات لکھی کہ جیڑی عورت اس طرح بزرگاں دے مزارات تے جاندی ہے وہ گھروں ٹردیاں اتھوں جان تک وہ تے لعنت پی رہی ہوندی،
کہ میں اپنی گل نہیں کر رہا، بریلوی مسلک دے عالم دین جنہ تو یہ سلسلہ ٹریا ہے، انہاں دی کتاب احکام شریعت مزارات پر عورتوں کا جانا یہ دے بارے لکھے، لیکن ساری ساری عورتاں بن ٹھن کے ادن صبح صبح ہر ایک نے یاسین پڑھی ہے ایک بند دی خاطر، تو یہ نہیں ویکھیا کہ کتھوں جتھوں میں ٹریاں بے پردہ ٹریاں اور اتھے جا کے میں قرآن پڑھنا تے کئیاں نے نظراں میرے اتنے پانیاں نے، وہ قرآن دا ثواب تے اپنے تھاں رہ جانا تے گناہ کنا میں کٹھا کر کے واپس جانا، کنیاں لعنتاں پینیاں نے، لیکن یہ عورت دا قصور نہیں، قصور تے بھیجنا دے دینا، جنہیں اجازت دیتی ہے کہ تو جا، انہیں بندے نہیں ہوندے جنیاں بڑھیاں ہوندیاں تے میلہ ہوندا ہی بڑھیاں دی وجہ نال، جے بڑھیاں نہ جان تو ویکھ لو میلہ مکدا کہ نہیں مکدا، میلہ آپ ہی ختم ہو جاتا ہے۔ یہ میلہ اسلامی تصور نہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دور چ بھی میلہ لگتا سی، اوقاز دا میلہ، اس میلے چ کی ہوندا سی، شعر و شاعری ہوندی سی اسلام تو پہلے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کشتی لڑتے ہوندے سی اور مکے دے وڈے پلوانا چاپ دا نام سی، کوئی ٹھا نہیں سی سکتا، اور شعر و شاعری ہوندی، شراب پیتی جاندی اور گانے ہوندے، لونڈیاں ہوندیاں سن، نظر بن حارث دی لونڈی گانا گاندی، گلوکاری ہوندی، مختلف دور دراز تو لوگ آئے ہوندے اور بڑے بڑے دن تک یہ میلہ جاری رہندا۔ اس واسطے بچن دی کوشش کرو، اپنی عورتوں بھی بھیناں بھی سمجھاؤ کہ یہ غلط بات ہے، قرآن پڑھنا تو گھر پڑھ، جے باقی اللہ والے انہوں پہنچانا تو گھروں بھی تو پہنچ جاتا ہے نا، گھر پڑھیا نہیں پہنچتا، تسی سالے ثواب کرتے ہو گھر پڑھ کے، اے گھراں چ یاسیناں نہیں دیندے، اے جی پڑھ چھڑے ہو، تو جے گھراں چ دتی یاسین پڑھیاں دا ثواب ہو سکتا ہے، تو پھر اتھے جا کے بے پردہ بہ کے ساری بیٹی ماں بہن بے پردگی دی حالت دی اندر یاسین پڑھے گی تو کنا ثواب ملے گا، یہ سوچو کنا ثواب ملیا تو کنیاں لعنتاں نازل ہوئیاں، اللہ دی کنی ناراضگی حاصل ہوئی، یہ بھی یہ تھوڑا جا ایک سوچن والا لمحہ ہے۔ بے شک اللہ والیاں دی ایک شان ہے، انہاں دا مقام ہے، وہ اللہ دے ولی نے، ایک ولی ہوندہ ہے، ایک دوست ہوندہ ہے جڑا میرا تے تہاڈا ہے، یہ وہ لوگ ہوندے نے جڑے اللہ دے دوست ہوندے، لیکن اللہ دے کسی ولی نے نہیں لکھیا، کسی ولی نے نہیں کیا کہ تسی میری قبر تے آ کے سجدہ کرے، آ کے میرے کو منگیو، میں اولاد داں گا تانوں۔ جاؤ جتنے بھی بزرگ نے انہاں دی ہسٹری پڑھ لو، حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ دی ہسٹری پڑھو، حضرت بہاؤالدین زکریا ملتانی دی پڑھ لو، حضرت قطب الدین بختیار کاکی رحمۃ اللہ علیہ دی پڑھ لو، حضرت معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ دی پڑھ لو۔ اللہ دے ولیاں نے سارے دروازیاں تو ہٹا کے اللہ دے دروازے تے جھکایا، اور منگنا جے تے اتھوں منگو، طلب کرنا دے اس دربار تے کہ جتھوں اسی آپ منگ دیں۔ ہر ولی نماز پڑھدا تے ہر ولی نماز کی کہندا ایاک نعبد و ایاک نستعین، مولا عبادت بھی تیری تے میں تیرا ولی بھی ہاں، تیرا یار بھی ہاں، پر منگدا بھی تیرے کولوں ہاں، کیونکہ میریاں مشکلاں بھی تو ہی حل کرنی ہیں۔ اللہ دے ولی اللہ کولوں منگ دے سن اور اپنے مریداں نوں یہی دس دے رہے ہیں کہ منگنا دے تے اللہ کولوں منگنا، دین والا اللہ دی ذات ہے۔ تو ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو اس انداز دی اندر سمجھایا، قوم نے آکھیا ابراہیم تو تقریراں بڑیاں کردا ہے ساڈے رباں دے خلاف، تیرے کول دلیل کی ہے کہ تیرا رب جڑا ہے او دے وجود دی دلیل کی ہے؟ فرمایا ربکم رب السماوات والارض، میرا رب ہوئے جڑا آسماناں دا بھی تے زمیناں دا بھی پالن نہار ہے۔ رب کنوں کہندے نے؟ انشاء الشیء حالا فحالا الى حد الکمالی، کسی چیز نو منزل بمنزل پالنا، جس جگہ جس مقام تے جیڑی چیز دی ضرورت ہے انہوں مہیا کرن والے نو رب کہا جاتا، کسی چیز نو کمال تک پہنچانا اور جس حال دے اندر اس نو جس چیز دی ضرورت ہے وہ مہیا کرنا۔ ماں دے پیڑ دے اندر بچے نو رب پال دا ہے،
ਉੱਥੇ ਡਾਕਟਰ ਰੋਟੀ ਨਹੀਂ ਪਹੁੰਚਾ ਸਕਦਾ, ਨਾ ਉਹ ਬੱਚਾ ਰੋਟੀ ਖਾ ਸਕਦਾ, ਕੋਈ ਜ਼ਰੀਆ ਰੋਟੀ ਪਹੁੰਚਾਉਣ ਦਾ ਨਹੀਂ, ਨਾ ਫੀਡਰ ਪਹੁੰਚਾਉਣ ਦਾ। ਲੇਕਿਨ ਉਹਨੇ ਇੱਕ ਜਿਹੜਾ ਨਾੜ ਦਾ ਸਿਸਟਮ ਲਗਾ ਕੇ ਬੱਚੇ ਨੂੰ ਖਿਲਾਇਆ ਔਰ ਪਿਲਾਇਆ। ਇਹਨੂੰ ਰੱਬ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਐਸੀ ਜ਼ਾਤ ਜਿੱਥੇ ਕੋਈ ਕੁਝ ਨਾ ਦੇ ਸਕੇ, ਕੋਈ ਕੁਝ ਨਾ ਪਹੁੰਚਾ ਸਕੇ, ਉੱਥੇ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਲੀ ਜ਼ਾਤ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ। ਇੱਕ ਵੀਡੀਓ ਸੀ ਕਿ ਬੱਕਰੀ ਵਿਚਾਰੀ ਨੇ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੋਏਗੀ ਉਹਨੂੰ, तो दरख्त के थले आई है, लेकिन पत्ते बड़े उच्चे सन ते कोल मझ बजी सी। तो बकरी नूं अल्लाह ने बात समझाई, वो मझ के उत्ते चढ़ गई, मझ नूं उहदे खुर चुभे तो मझ खड़ी हो गई तो उन्हें पट्ठे उत्तों जाके दरख्त के पत्ते खा ले। इनू कहते हैं रब, कि उस रब ने उन्होंने समझाया जिहड़ी उत्तों तक पहुँच नहीं सी सकती, ਉਹਦੀ पहुँच ही नहीं सी, लेकिन अल्लाह ने ਉਹਦੇ दिमाग के अंदर जड़ी बात डाली, वो दौड़ के मझ के उत्ते चढ़ी, मझ खड़ी हुई है तो उन्हें आराम नाल उथों जनाब अपना रिज़्क पूरा कर लिया। ये रब रब्बु समावाति वल अर्द, आसमाना और ज़मीना दा पालन अल्लज़ी फ़तरहुन्ना, जिन्हें इन्हों बनाया। व अना अला ज़ालिकुम मिन शाहिदीन, मैं इसकी गवाही दिंदा। कौम ने जदों ये गल सुनी ना तो जवाब उन्हां कोल कोई नहीं सी। वो कट्ठे होके इब्राहीम अलैहिस्सलाम को आए, कहन लगे इब्राहीम फरमाया की गल है? कहते साडा रब्बां दा मेला आ गया, जे तुसी शौक रखते हो तो तुहानू विखाइए ना रब्बां दी शान की हुंदी है, असी कंज रब्बां दी इबादत करते हैं, तुसी जरा आओ तो सही साडे नाल। जेड़ा बंदा अल्लाह वाल मुतवज्जे होया हुंदा ना, उन्होंने इहो जी चीज़ों का शौक नहीं हुंदा, फितरती तभी चीज़। और नबी दी क्योंकि अल्लाह हिफाजत फरमाता है। आपने फरमाया इंज वेख के ना आसमान वाल, फरमाया इन्नी सकीम, मैं बीमार हाँ। वो कौम क्योंकि सितारा परस्त सी, सितारियां तो वो अपना हिसाब किताब लाते सन। उन्हें समझा कि शायद इब्राहीम अलैहिस्सलाम ने कोई सितारे की गर्दिश का हिसाब ला के आख्या कि मैं बीमार हाँ। वो समझे कोई बुखार है या कोई तबीयत ऐसी होएगी, लेकिन इब्राहीम अलैहिस्सलाम ने जो बीमार किया है वो बुखार का बीमार नहीं किया। उन्हें आख्या कि मैं जड़ा तुसी अमल करते हो ना, ये मेरे को बर्दाश्त नहीं होता, मेरा दिल गमगीन होता है, मैं परेशान हो जाता, मैं बीमार हाँ इस किस्म का। कौम टुरी है थोड़ी जी अगे, उन्हें आख्या अज जाओ तो सही, तो अज जदों तुसी वापस आओगे तो वेखो तुहाडे रब्बां नाल मैं करदा की हाँ। कौम टुर गई। उन वो जाते किस तरह सन? जिहड़े शहर के रब सन ना, उन्हां कोल वो खीर हलवा कोई चीज़ पका के, कोई दाने लै जांदा प्लेट च पा के, कोई खीर लै जांदा, कोई हलवा लै जांदा, और उत्थे ले जाके उन्हां रब्बां अगे रख छड़दे। कोई मन्नत मनूती कर दे कि रब्बो इन्हां दे अंदर बरकत पा छड़ियो ते वापसी असीं लै लवांगे। तो जदों पै जाएगी बरकत तो घर ले जाके फिर जिहड़ियां चीज़ां हुंदियां खाण पीण वालियां उन्हां च जिहड़ा ना उन्हां नूं खिलार छड़िया जांदा ताकि बरकत हो जाए। असीं भी बरकत लैके आंदे हां, बरकत लैके आंदे हां, तो वो भी बरकत लैके आंदे हुंदे सी। घर खाण नूं नहीं हुंदा तो उत्थे देग जरूर चाढ़ी हुंदी। घ्यो इन्ना महंगा हो गया, लेकिन उत्थे देग, वही देग तू अपने बच्चों को खवा तो ज़्यादा सवाब होएगा। वही देग अगर किसी गरीब यतीमां नूं खवा दे, सवाए मलंगा दे खाण दे या दूसरे आवारा बंदियां दे खुआण दे, वही देग महल्ले च पका के गरीबां यतीमां नूं खवा, नहीं तो किलो किलो पैकेट ही लैके गरीबां नूं देछण पता लग जाए। अजकल देग की जगह तो अजकल अगर घ्यो का पैकेट किसी को लैके दे दो तो सवाब दे आता जी। ये तबर्रक है। कौम टुर गई तो रब्बां दे जिहड़ा बूहा सी ना उन्होंने ताला मार छड़े। इब्राहीम अलैहिस्सलाम ने अपना कुल्हाड़ा मूंढे ते रखे तो टुर पे कि अज इन्हां दे रब्बां नाल जो मैं करनी है इन्हां दे रब ही जानणगे। फिर गए आप, और आपने जाते ही दूसरे मुकाम पर अल्लाह ने फरमाया कि इब्राहीम ने वो चीज़ां चुक चुक के कि तमाम हुज्जत वास्ते उन्हां दे मूँह अगे कीतियां। वो खांदे क्यों नहीं हो, वो कूंदे क्यों नहीं हो, ये तमाम है अपनी दलील पूरी करने वास्ते। आपने फिर अपना कुल्हाड़ा इस्तेमाल किया। फिर रब्बां नाल फिर जिहड़ी कोडी कोडी हुई है
انہاں دا سارا کچھ کھلر گیا، کہے دی باں، کہے دی لت، کہے دا سر، کہے پاسے کتے پورا رب ہی کھلریا پیا۔ تے جڑا بڑا سی نا وہ مونڈے تے کلاڑا رکھ کے بوا ٹو کے واپس آ گئے۔ جدو آئے نے تے ویکھیا، بوا کھولیا کہ چلو مٹھائی شٹائی لے چلیے، تے ویکھیا تے رب ہی کھلرے پے سن۔ بڑے حیران ہوئے کہ یہ کیڑا کیڑا کوڈی کھیڈ گیا ساڈے رباں نال۔ تے بندہ پنڈ جی کوئی ہوندا ہے جنوں سارے نشانہ بنایا ہوندا ہے، جڑا کتے چلا لائے او بھابی دا ہی کام ہونا ہے، یہ او دا ہی کام ہونا، یہ وہی نہیں مندا۔ او بھائی اسی اللہ دے ولیاں نوں مندے ہاں، اسی منکر نہیں، اسی ولیاں نوں بھی مندے ہاں تے ولیاں دی بھی مندے ہاں، لیکن ولیاں نوں پوجدے نہیں۔ بس فرق کنا ہے، تسی پوجدے ہو، اسی پوجدے نہیں۔ اسی او مندے ہاں جو اللہ دے ولیاں نے کیا، اسی او کردے ہیں جو اللہ دے ولیاں نے آکھیا۔ نقشبندی نے، سہوردی نے، چشتی نے، قادری نے، سب سلسلے حق نے اللہ دے ولیاں نے۔ اور علماء نے لکھیا ہے کہ اس دور دے اندر ضروری ہے کسی اللہ والے نال اپنی نسبت رکھنی، کیوں یہ روحانی ڈاکٹر نے، یہ اندر دا علاج کرتے ہیں۔ جس طرح باہر دا ڈاکٹر ہوندہ نا فیملی ڈاکٹر ہے جی ساڈا، تے اے جڑے نا یہ اندر دے ڈاکٹر نے کسی اللہ دے ولی نال، پر ولی ہوئے ولا نہ ہوئے، جنہوں ویکھ کے رب یاد آئے، جڑا تہاڈی اصلاح کرے تے جڑا خود ہی اصلاح والا اصلاح ہی نہ کر سکے۔ حضرت مولانا روم رحمت اللہ نے لکھیا کہ چوہا سی نہ پھرن ڈیا تے انہیں ویکھیا تے اونٹ وہ دی رسی تھلے زمین تے چرن ڈیا سی، چوہے نے رسی پھڑ لی تے اونٹ بھی جڑا مخولے پہ گیا، وہ بھی چوہے پیچھے پیچھے ٹر پیا۔ ہن منہ چ پائی رسی تے وہ اگے اگے دوڑی جائے تے اونٹ پیچھے پیچھے۔ ہن اگے دوڑتے دوڑتے دریا آ گیا، ہن دریا دے کنارے تے جو چوہا پہنچیا تے انہیں رسی چھڑ دیتی تے اونٹ پانی چ وڑ گیا۔ تے نے چوہے نو آکھیا آندے نہیں ہو؟ انہیں آکھیا بس جی۔ انہیں آکھیا جی رسی پھڑن دا شوق سی تے پھر پورا پار بھی تے لنگانا سی، تے لنگائے گا وہی جہدے اندر صلاحیت موجود ہوئے گی، تے جہدے اندر صلاحیت ہی نہ ہوئے، جو آپ بے نماز تے بے قرآن نہ ہوئے، انہیں تہاڈی اصلاح کی کرنی۔ تو پیر بھی وہ ہوئے جہدے اندر قرآن و سنت موجود ہوئے، اللہ والے ہوں۔ قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم، آکھن لگے ایک لڑکا ہے، ایک نوجوان ہے جنہوں ابراہیم آکھ دینے، اوہی ساڈے رباں دے خلاف بڑیاں تقریراں کر رہے، جاؤ انہوں بلا کے لے کے آؤ۔ ابراہیم علیہ السلام آگے، قوم کہنے لگی انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، اے ابراہیم اے ساڈے رباں نال تساں کیتا ہے۔ قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون۔ آپ نے فرمایا منو کیوں پوچھ دے ہو؟ ویکھو تہاڈا کلاڑا کدے مونڈے ہوتے وے، اے جدے مونڈے ہوتے کلاڑا ہے، کیونکہ چور ہوئی ہوندا ہے جدے کول سامان چوری ہوئے، قاتل ہوئی ہوندا ہے جدے کول آلہ قتل موجود ہوئے۔ انہوں پوچھ کے تے ویکھو انہیں کیوں انہوں قتل کیتا ہے؟ اللہ فرماندا ثم نکسوا علی رؤوسہم، اپنیاں گردناں جھکائیاں نے اور کہن لگے اے ابراہیم لقد علمت، تو جاندہ ہے ما ہؤلائی ینطقون، ساڈے رب بول دے کوئی نہیں، انہاں دی اندر صلاحیت موجود کوئی نہیں۔ قال فتعبدون من دون اللہ، فرمایا پھر جنہاں نو تسی اللہ تو سوا پوج دے ہو، نفع دے مالک کوئی نہیں، نقصان دے مالک کوئی نہیں۔ اف لکم ولما تعبدون من دون اللہ، تواڈے واسطے افسوس ہوئے اور انہاں واسطے بھی جنہاں نو تسی اللہ نو چھڈ کے جنہاں دی عبادت تے پرستش کر دے ہو، دوڑ دے ہوئے نمرود کول گئے، اکھن لگے ایک لڑکے نے ساڈے رباں دی بڑی توہین کیتی ہے، بلا لیا نمرود نے اپنے دربار دے اندر، کہن لگا ابراہیم تو میرے دربار دے اندر آیا، منو سجدہ نہیں کیتا،
فرمایا میں اللہ تو سوا کسی نو سجدہ نہیں کردا۔ پوچھیا تیرا رب کون ہے؟ فرمایا ربی الذی یحیی و یمیت۔ تیسرا پارا سورہ بقرہ، میرا رب ہوے جڑا زندہ بھی کردا ہے تے ماردا بھی ہے، زندگی اور موت او دے اختیار دی اندر ہے۔ کہن لگا نا احیی و امیت، میں مار بھی سکدا میں زندہ بھی کر سکدا۔ جنوں پھانسی دی سزا انہوں چھڑ دیتا، جڑا راج جان دیا انہوں مار دیتا۔ ابراہیم علیہ السلام سمجھ گئے اے مشرکے دی مت ماریے، انہوں بات سمجھ نہیں آئی۔ فرمایا سن فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ، میرا رب ہوئے جڑا سورج مشرق والوں چاڑ دے مغرب وال غروب کر دے۔ ذرا تو بھی اگر قدرت والا ہے فاتی بہا من المغرب، تو انہوں مغرب والوں چاڑ کے تے وکھا۔ فبہت الذی کفر، کافر لا جواب ہو گیا ہے، جدو جواب کوئی نہیں آیا۔ کہن لگے حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ کہن لگے انہوں جلا دو، اپنے رباں دی مدد کرو۔ کیسی مت ماریے، رب مدد کر رہے مگر قوم کہندی ہے نہیں، انہوں جلا دو تے رباں دی مدد کرو۔ لکڑیاں کٹھیاں ہو گئیاں، پامبڑ بل گیا ہے، اگ روشن ہو گئی ہے۔ ابراہیم علیہ السلام نو گرفتار کیتا ہے، شیطان آ گیا ہے۔ کہن لگا منجنیک بناؤ، او دی اندر ابراہیم علیہ السلام نو بٹھا کے اگ دے اندر سٹ دو۔ ہن جدو اگ دے اندر سٹیا جان لگا، اللہ دے فرشتے عرض کیتی مولا اکو ہی تے تیرا خلیل ہے جڑا تیری توحید دا پیغام سنان والا۔ اللہ اے اگر جل گئے تیری عبادت کون کرے گا، تیری توحید بیان کون کرے گا؟ اگر اجازت دویں اسی ابراہیم علیہ السلام دی مدد کریے۔ آپ نے اللہ نے فرمایا ان استغاث منکم، اگر میرا ابراہیم تواڈے کولوں مدد مانگ دینے جاؤ مدد کر لو۔ فرشتے پہنچے نے آئے نے، کہنے لگے ابراہیم اسی آیا کدھر آئے ہو؟ فرمایا اللہ نے بھیجا ہے، کی کرنا آئے ہو؟ فرمایا اسی تواڈی مدد کرنا آیا۔ فرمایا میرا رب منو ویکھدا ہے کہ نہیں؟ آکھیا ساڈا رب تے ساڈے تو بھی زیادہ ویکھدا ہے، ساڈے تو بھی زیادہ تواڈے قریب ہے۔ فرمایا پھر پرا ہو جاؤ، حسبی ربی، میرے لئی میرا رب بھی کافی ہے، منو تواڈی مدد دی ضرورت کوئی نہیں۔ اج جلیل جانے یا خلیل جانے۔ ان استغاث منکم، اے میرے ابراہیم اگر تواڈے کول مدد مانگ دے نے، اے فرشتے ہو جے مدد مانگ دے تواڈے کولوں نے، اے کڑی پیچھے تے نہیں کتے پیچھے چلو جی بس اے گل مکان لگا جے ابراہیم تیرے کول مدد مانگ دے نے، فرشتے ہو میرا ابراہیم اگر تواڈے کول مدد مانگ دے نے تے پھر تسی مدد کر چھڑو۔ لیکن اللہ دا خلیل جنہیں ساری عمر رب دی توحید بیان کیتی ہوئے تو مشکل وچ رب نو چھڑ دوے، یہ تو نہیں نہ ہو سکتا۔ فرمایا حسبی ربی، جاؤ پرا ہو جو منو تواڈی مدد دی لوڑ نہیں، میرے واسطے میرا رب بھی کافی ہے۔ قلنا یا نار کونی بردوں و سلاما علی ابراہیم، رب نے جدو وفا ویکھی نا ابراہیم علیہ السلام دی، فرمایا اگ بس میرے ابراہیم تے سلامتی والی ٹھنڈی ہو جا۔ انہیں تے اس مشکل دی اندر بھی میرا در نہیں چھڑیا، میرے کو منگی۔ آقا علیہ السلام تشریف فرمان ہے، ایک بندہ مسجد نبوی چایا، انہیں ہاتھ چک لے، اللہم انی اسالکا بانکا انت اللہ، اللہ میں تیرے کو مانگ دا، کیوں؟ کیونکہ تو ہے ہی اللہ ہے ہی اللہ ہے۔ لا الہ الا انت احد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ میں مانگدا تیرے کو اس واسطے میں، انت اللہ، تو ہے ہی اللہ ہے، وہ تیرے سوا اللہ ہے ہی کوئی نہیں، میں منگا کی دے کل۔ آقا نے جدو جملے سنے نا، فرمایا آج جو کچھ منگے گا رب عطا کر چھڑے گا، کیونکہ انہیں جملہ ہی استعمال کیا تھا، انت اللہ، کہ اللہ تو ہے ہی اللہ ہے، تیرے سوا کوئی عبادت دے لائق۔ تو مومن دا اے نظریہ اور عقیدہ ہونا چاہیے۔ انشاءاللہ بقیہ اگلے جمعے، وآخر دعوانا الحمدللہ۔